مرزا سلطان بیگ، جن کو آپ نظام دین کے نام سے جانتے ہیں۔ آئیے۔ ریڈیو میں آپ نے بہت دیر کام کیا۔ جو آپ ریڈیو پہ کام کرتے تھے، آپ اب بھی کرتے ہیں، اس کا مقصد کیا ہوتا ہے آپ؟ کی؟ روٹی کماؤنی اپنی مقصد میں کما لیندا۔ نہیں، لوگوں کو آپ پوچھتے ہیں۔ ہاں، میں لوکاں دا تے بڑا ہی کردا رہیا، انٹرٹینمنٹ دے بہت ہی گلاں کردا رہیا۔ اچھا۔ اینیاں اچھیاں گلاں کرنیاں لوکاں واسطے۔ میرے نال کوئی میرا، مینوں ایہہ فخر ہے کہ میری 74 سال عمر ہے ایس ویلے۔ ماشاءاللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، انشاءاللہ العزیز کوئی بندہ میرے نال غصے نہیں، نہ میں کسے کولوں کدی ادھار لیا، نہ اوہنوں دتا۔ ٹھیک ہے۔ اچھا، ادھار دیتے بھی نہیں آپ؟ نہ لینا نہ دینا۔ دو گلاں ساری زندگی کول رکھیاں، روٹی توں تے ووہٹی توں ڈردا ہی رہیا۔ روٹی گھٹ کھادی آ۔ ٹھیک۔ تے اوہ جانے تے بچیاں دی ماں جانے تے گھر جانے۔ ٹھیک۔ یہ لوگ غصے میں کیوں ہو جاتے ہیں؟ ہم آ یار، ایہہ گل خدا بتائیے، کیا ہو گیا؟ ایہہ سب توں بڑے، اوہ جیہڑا ہے نا بچہ آ، چمٹیاں نال چکن والے جو کنڈ کھجورے ہوندے نیں، اوہناں دے بڑا بچہ سمارٹ ہو گیا۔ ہاں جی۔ تے جے اوہنوں چپیڑ وج جائے، 3 دن وارڈ چ پیا رہندا۔ ٹھیک۔ ایہہ سب توں بڑا جرم ایہہ ہو رہیا کہ ہر بندہ جیہڑا بچے نوں پڑھاؤندا ہے نا، اوہدا فلسفہ مگر ایہہ ہوندا کہ تینوں بڑا وڈا افسر بنا دیاں۔ ہاں، ٹھیک۔ اوہنوں اگر ایہہ آکھن کہ توں پڑھ لے 10ویں، فیر میں تینوں سائیکلاں دے کم تے پاواں گا۔ ٹھیک۔ فیر میں تیرے کولوں ٹانگا چلواواں گا، رکشہ چلاواں گا، بجلی بہہ کے ٹھیک کریا کریں، فیر منڈے بچ سکدے۔ ایہہ ساریاں چیزاں جیلے جمع کریے نا بخاری صاحب، جی۔ تے ساڈی مشکل دا باعث بن رہی ہے۔ سانوں 1356 بس دی لاہور چ ضرورت ہے تے 328 بساں ساڈے کول۔ اک بندہ پنڈ نوں ٹریا جاوے تے نانی نال سی۔ کہن لگی، "بھا تیرا بھرا بڑا چنگا۔" کہن لگا، "بی بی میں وی بڑا چنگا۔" ایہہ لے فیر ایہہ کڑی نوں چک لیا، اوہنوں گٹھڑی پھڑائی، اوہنوں ولٹوئی پھڑائی۔ کہن لگی، "بھا تیرا ناں نہیں میں پچھیا۔" کہن لگا، "بی بی مینوں ٹنگنا آندے، کوئی شے رہ گئی تے ٹنگ۔" اسی تے ساری زندگی اسے طرح گزاری۔ یہ بتائیں جی نظام صاحب، آپ نے ساری زندگی دیکھی اور آپ نے ہنساتے رہے، کوئی خوش رہنے کی کوئی ترکیب ہے، کوئی نسخہ ہے کہ لوگ جو مایوس ہو جاتے ہیں، ڈپریس ہو جاتے ہیں، نوکریاں نہیں ملتی ہیں، خوش رہا کریں؟ اوہ غلط تھاں اپنیاں دھیاں تے پتراں دا ویاہ کر لیندے نیں۔ اچھا جی۔ اصلی گل جیہڑی ہے اوہ ایہہ ہے، ہر بندہ 20 روپے والی ڈبی دے سگرٹ پیندا پیا، اوہنوں کھلار لو، اوہنوں پچھو، "تیری تے تنخواہ 800 روپے ہے، سگرٹ کتھوں لے آئی؟" ہر بندہ جیہڑا ہے نا، جدوں نونہہ کواری سس گلیاں اتوں واری، جدوں نونہہ آئی بوہے سس ڈبن لگی کھوہے۔ تہاڈے کیلیبر دے جیہڑے رشتے نیں مامے دے، "نہیں، نہیں، نہیں، وہ تو بڑے بڑے آؤٹ سٹینڈنگ لوگ ہیں، ہم تو ان کے ہاں شادی کریں گے۔" ہے جی، ایہہ سب توں بڑی وجہ ہے نا، تہانوں اپنے آپ نوں اوس کیلیبر تے کھڑنا پیندا جتھے تہاڈی اوقات نہیں۔ سیانیاں کہیا ہے کہ منڈا جدوں ویاہو، غریباں دے گھر ویاہو، تے دھی جدوں ویاہو، تگڑیاں دے گھر ویاہو۔ ایہہ ساڈے وڈیاں نے گلاں کہیاں نیں۔ اک زنانی دی نونہہ ویاہی آئی تے اوہنے اک مکلاوے توں جیلے آئی تے جوڑے ونڈن لگی، اک سس واسطے، ننان واسطے، جٹھانی واسطے، اک جوڑا اوہنے ایتھے رکھ لیا۔ اوہنے آکھیا، "بی بی، ایہہ کیا ای؟" سس کولوں پچھیا۔ کہن لگی، "دھیے، ساڈے پنڈ چائنا رہندی آ، اوہ لڑائی دا لیندی آ۔" اوہنے نونہہ نے آکھیا، "اوہنوں ذرا سد لے۔" اوہنوں بلا لیا۔ اوہنوں کہن لگی، "بھین چائنا، توں لو لڑنی اے کہ کلو؟" ہن ایہہ سمجھن کہ نہیں، لو میں نے کسے وجہ توں لڑنی اے یا ویسے بغیر وجہ توں لڑدی، ہاں۔ اوہنے کہیا، "میں دوویں لڑائیاں لڑنی۔" آکھن لگی، "جے تے لڑنی او 6 مہینے دی تے آ توں میں کپاہ بیج لینی آں۔" ٹھیک۔ کدی لاؤن پھرن لے گئیاں، کدی ٹینڈے توڑن چلی گئے، نالے کپاہ لین چلیاں گئیاں، نالے لڑدیاں رہیاں۔ جے سارا سال لڑنا ای تے خاوند اپنے نوں کہو، میرے خاوند نال ویہٹی لڑا لے، اک بلد اوہدا، اک ساڈا۔ سارا سال نالے واہی چلدی رہ گئی، نالے اسیں لڑدیاں رہیاں۔ ٹھیک۔ جے ساری عمر لڑنا ای تے فیر میری سوکن بن کے آ جا، نالے وساں گے، نالے لڑاں گے۔